الحمد لمن له الحمد والمدح والمجد بالحق وحده وحده بوحدة وبعظمة وبقدرة وبندرة بالكمال وحده متوحدا ومتصرفا ومتكبرا ومتجوزا بالجلال والإكرام ثم نشهد أن حبيبنا وطبيبنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على حبينا وحبيبنا وتقينا محمد اللهم صل على حبيبنا وطبيبنا وحبينا ورزقنا وحبيبنا وطبيبنا نصيبنا محمودنا ومطلوبنا ومقصودنا محمد صل على إيماننا محمد وقرآننا محمد إعلاننا محمد وعنواننا محمد يقيننا محمد وديننا محمد
صل على لطفنا ولطافتنا وديانتنا وشرافتنا وشرفنا محمدنا صل على تلاوتنا شفاعتنا نظامتنا کرامتنا صل على عزتنا وشوقتنا وديننا وإيماننا وإسلامنا محمدنا اللهم صل على اسم محمد وجسم محمد وقسم محمد وقسم محمد حضر محمد وسفر محمد علد بلد ولد تلد جلد محمد نظامت محمد کرامت محمد شرافت محمد شرف محمد وطرف محمد نسل محمد وفضل عدل شفع وطر لیل محمد صل على ایمان محمد وبرهان محمد وإعلان محمد وعنوان محمد صل على يمن محمد ويمان محمد امن محمد وامين امان محمد امانت محمد دیانت محمد شرافت محمد حسن محمد وحسین محمد صدق محمد وصدیق محمد صل على نظامت کرامت شرافت دیانت ودین دین زین محمد صل على ایمان محمد نور محمد وانوار محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت كما أنعمت كما أكرمت كما أحببت كما أنزلت على إبراهيم ثم نقول لك اللهم صل على حبيبنا محمد وخليلنا محمد صل على عزم نظم جزم بزم رسم اسم جسم قسم قسم حضر سفر محمد شرق محمد وطرف محمد عين محمد وبصر محمد صل على جبين محمد وجبهة محمد خد محمد وأنف محمد وأذن محمد وشعر محمد ورأس محمد وجبهة محمد وجبين محمد عين بصر محمد صل على زور ظهر محمد بطن ذقن بطن قلب حلب صدر قبر محمد صل على تلاوت شرافت امانت دیانت محمد حسن محمد وحسین محمد وحسان محمد وحسان محمد صل على فاطمة محمد وعائشة محمد أسوة محمد عمدة عروة محمد صل على محمد وعلى صل على محمد صل على تفسير تنوير تعبير توقير تنوير نور انوار محمد صل على تفسير محمد صل على تنوير محمد تنزير محمد وتبشير محمد وتوقير محمد تلميح محمد وجاهة دیانت شرافت امانت محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم
كما صليت كما أنعمت كما أكرمت كما أنزلت نورت أنورت أحسنت كما خلقت كما أكرمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك أنت المجيد إنك أنت الكريم إنك أنت الودود إنك أنت العزيز إنك أنت الغفار أنت القهار أنت الستار أنت الجبار برحمتك يا غياث المستغيثين بحمد اللہ اپنی دین اور اپنی آخرت دی اصلاح واسطے اساں تساں اکٹھے ہوئے ہیں. دعا فرماؤ کہ اللہ ساڈا بہانا قبول و منظور فرماوے. یہ جہان اللہ نے ایک خاص مدت تک بنایا ہے. پھر اس جہان نو اللہ فنا کر دینا ہے. کل من علیہا فان. ہر شے اللہ اپنے امر نال اپنی قدرت نال کل شیء خالق ختم کر دینی. جلے جہان نہیں رہنا تو وت اس جہان والیاں بھی نہیں رہنا. وت اگلا جہان ہونا جنوں دعا جہان تے آخری جہان آکھیا ویندا ہے. اس جہان وچ وقت این زندگی نہیں ہونی جویں اے زندگی ہے. وہ جہان ہی ہور ہونا ہے. اتھوں دے قانون تے قاعدے بھی ہور ہونے. اتھے انج نہیں ہونا کہ زمیندار دا پتر عیش نال زندگی گزرے سی تے غریب دا پتر غربت زندگی گزرے سی. بلکہ اس جہان وچ جو کچھ ملنا ہے وہ اس جہان دے عملاں دی بنیاد تے ملنا ہے. اس واسطے من کان یرید الآخرہ جیڑا تواڈے میرے وچوں یہ چاہندا ہے کہ وہ اگلے جہان وچ اچھا گھر ہونا چاہیے، اس نو اتھے زیادہ محنت کرنی چاہیے. جویں اس جہان وچ بعض بندے ہوندن کہ آدھن اتھے ساری دولت ہوئے، روپیہ ہوئے، پیسہ ہوئے، یہ ہوئے تو وہ دویاں نالوں محنت ڈھیر کریں گے. تے جنہاں دے دل وچ ہوئے کہ اتھے سانو سکھی زندگی ملے، ہمیشہ دی آباد تے رحمت نال بھرپور تے معمور زندگی ملے، وہ اس جہان وچ جتنے عمل تے محنت زیادی کرے دا ویسی اللہ کریم وہ دے واسطے اتھے اتنا سوہنا محل تے ٹھکانہ بنے دا ویسی. اس واسطے جڑے لوگ عمل نہیں کر دے وہ تواڈی میری زندگی نہیں آپ دی زندگی برباد کرے. ایک اے جہان برباد تے دوسرا اگلا جہان، اور او جہان ہمیشہ دا جہان. اتھوں کہیں واپس، اتھے کوئی رشوت، اتھے کہیں دی کوئی سفارش، اتھے تو ترکڑی لگنی ہے. تے ترکڑی بھی اللہ دے امر تے اللہ دی قدرت نال لگنی تے اودے وچ نہ ذات تلنی ہے، نہ ایدی نسب تلنا ہے، نہ اس دی جماعت تلنی ہے، نہ اس دی جائیداد تلنی ہے. اس وچ تول تلنا ہے تا عمل والا تلنا ہے.
اس واسطے جتنے عمل زیادہ کرے سو نیک عمل اتنا تہاڈا ترازو مضبوط ہو سی، جنت وچ جاون دے چانس ود ہوئی سی، جہنم وچ جاون دے چانس گھٹ ہوئی سی۔ تے اتھے بھی آپا آئے بیٹھے آئے اس واسطے کہ اللہ سائیاں اسا تیرے کولو جنت طلب کرنے ہیں اور جہنم تو بولو پناہ منگنے۔ تساں یہ اچھی طرح سمجھ دے ہو کہ گرمی تو بچن واسطے گرمی تو بچاؤ دا سامان کرنا پڑتا، پکھے لاؤ، کولر لاؤ، چھت پاؤ، وجہ کمرہ ٹھڈا بناؤ، وجہ راتی مزہ نہیں آیا تو اے سی فٹ کراؤ۔ انہیں سردی تو بچاؤ واسطے بھی کچھ نہ کچھ کرنا پڑتا کہ نہیں۔ ایک بندہ جو کلمہ پڑھ کے تے راتی ککر تے کورے دے وچ باہر ستا پہ ہوئے تے دھمی نالے لے داند کڈھی پہ ہو سی کہ نہیں، بولو جتنی مرضی راتی دعائیں کیتی رکھے، عالم اسباب ہے، کچھ نہ کچھ اسباب اختیار کرے۔ انہیں جویں گرمی تے سردی تو بچن دا انتظام 2 مہینے پہلو رضائیاں سوا کے تے بھرا کے رکھا لیندے ہو، متا راتی سردی پائے ونجے تے وت کیدے ویسائیں انہیں پتہ متا موت آ ونجے تے وت اگا کے کرنا ہے، او دا بچاؤ دا بھی سامان کیتا کرنا۔ جنہوں اے یقین ہے جو ساتھ موت آونی ہاتھ کھڑا کرو، ذرا اتنا کرو ہونے کوئی نہیں مسئلہ بنتا۔ اچھا جنہوں اے پتہ ہے بھئی کدن آونی وہ ہاتھ کھڑا کرو، کہنے کوئی نہیں پتہ، اے پتہ ہے کہ آونی ضرور ہے، تو اے پتہ مڑ کس آس تے زندگی گزریں دے ودے، کس بنیاد تے زندگی نو برباد کر رہے ہیں۔ اگر ایک کامل یقین دل چاہ ونجے تو کوئی کہے دا پیسہ کھاوے، بولو کوئی دھیاں بہناں دا حق کھاوے، بولو کڑے دیا گھیو وچ ملاوٹ کرے، جلے پتہ ہے جو چھوٹ ونجنا ہے۔ اتھے سیاستدان چھڑا لیندے تے اتھے بیر ہوئی، بعض شدے لوگ یہ نظریہ بنائی ہوئے دے بھائی تھوڑا مرے سن تو جنت لگے ہوئے سن، تھوڑے نال جنت تھوڑے نال جہنم ملنی نہیں نے کہہ لے ہو سکتا کسی ٹائم ہی اللہ کریم اس جہان وچ جیڑا آیا ہے اس وجنا تے اے پتہ کوئی نہیں جو کدن وجنا۔ اس واسطے ایک اللہ دے نیک بندے کو ایک بندہ گیا، اس آخر کوئی جنت دا شارٹ کٹ طریقہ میں نے دسیا، اس آخر جنت دا شارٹ کٹ طریقہ یہ ہے کہ تو موت تو ایک دے پہلو سچی توبہ کر لویں تے تو کدے لگا ویسے جنت، وہ بڑا خوش ہے ہی صحیح تے چویں ہی صحیح تے بڑا دھمالا مریں دو وہیندہ پہ بہشت جو ونجنا ہے۔ مولوی اور نمازہ پڑھتے کھلے 5 ٹائم دی اذانہ دیں دے کھلوتن ایک دے پہلو توبہ کرنی ہے تے کتھے جاونا ہے۔ اب وہ ایک سیاڑا بندہ ٹکر گیا، اس آخر آج بڑا خوش ہونا ہے، کوئی لاٹری تو نہیں نکل آئی تیری، اس آخر خوشی دی گل تھوڑی ہے بھئی ایک دے زندگی اپنی مستی گزارنی ہے تے موت تو ایک دے پہلے توبہ کرنی ہے تے اگاں وت نیرا عیش تے جانا، اس آخر ایک دے پہلو جنے جی آ، اس آخر اے تینوں دسے سی کون جو ایک دے رہ گیا، اتھاں ہی سوچن لگ گیا، اس آخر یار وہ کول وت پوچھا جو ایک دے رہ گیا اے کہیں دسنا، اس آخر یار میں تے خیال ہی نہیں آیا۔ پیچھا گیا وہ حضرت صاحب نو ملیا، وہ ایک دے جی کہہ دسنا ہے، اس آخیا ہر زندگی دے ہر دن نو آخری دن سمجھے سیں تاں جنت ہوئی سے، زندگی دا ہر دن آخری دن سمجھ پھر تیاری تیری ٹھیک ہونی، اور نال تیاری بھی ہوئے تے نال امید دی رحمت بھی انشاءاللہ بیڑے پار ہوئے سن۔ ڈرے تو نہیں بیٹھے، موت تو پاک کون ہے، بڑی طاقتور ذات ہے۔ باقی ہر کوئی جسے ہوا دے جھونکے چل دے نا تے گرمی تے سردی آندھی ہے، تساں
فروٹ لے کے رکھو چاہنا تو انہوں تروڑ لو اپنے درخت کو لو، یہ کھلا ہی رہے درخت جلے اس دا سیزن ویندا کماون لگ ویندا. یہ ہواواں نو تے سورج دے آون جاون نو تساں انج سمجھو جو اساں وڈے ہوندے پے تہاڈی زندگی کمائندا پیا. یہ جلے چلدیاں ہواواں پتہ لگدا جی ہن جی میدا خراب ہو گیا، ہن جگر خراب ہو گیا، ہن گردہ خراب ہو گیا، ہن فلاں خراب ہو گیا، آخر تے پتہ لگدا بھئی جہان ہی چھوڑ کے. زندگی اے انجوائمنٹ واسطے نہیں ملی، اے زندگی ملی ہے آخرت دی تیاری واسطے. اصل ساڈا گھر تو جنت والا ہے جتھے ساڈا بابا ہی رہا تھے. کئی لوگ ہوندے نا غریب ہی ہون تے ٹور نال رہندے، پوچھیے بھئی کہ آدھا یار ساڈے پیو دی وڈیاں زمیناں پر کھس گئیاں لیکن ساڈے وچ او ٹور والے ودی ہے. انجے آپاں دے علی جنت علی ٹور ودی ہے کیونکہ ساڈا اما تے بابا کتھے رہے تو پتہ نہیں کتنے سال رہے، اللہ ہی جاندا. اللہ تو علاوہ حارت موت آمنی پر حق کے یقین دل وچ پیدا کر لوے تو تیری زندگی اپنے آپ اللہ درست کر دے. اللہ کریم فرماندے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی. اللہ فرماتے ہیں اصل وجہ میں تمہیں تا دسنا اے لوگ کلمہ پڑھن تو باوجود بھی ذکر و اذکار دیا محفل چ باہر دے باوجود بھی اللہ دا قرآن سنن تو باوجود بھی اللہ دے دین والے پاسے نہیں آندے، محمد دی سنت والے پاسے نہیں آندے، اللہ دے قرآن والے پاسے نہیں آندے. ایدی وجہ دا بھی کوئی پتہ ہی نہیں جو اذاناں تا سن دے رہ وینے آئے. حالانکہ بعض اوقات ہوندا ہے بندہ ہوندا بڈھڑا او دی سماعت کمزور ہو ویندی ہے، سنن دی طاقت. بڈھڑا جویں بندہ ہوندا تے وہ سارے پرزے او جویں گڈی موٹر سائیکل جویں 65 ماڈل 76 ماڈل ہوندی وئی سی تو ہلن لگ وئی سی، کداں جھٹکا لگ سی تو کوئی حصہ کداں ہی لگا وئی سی. انہیں جویں زندگی گزردی ہے وہ بڈھڑا تساں ہی ہونا تے میں ہی کوئی شودے انہاں نہیں ہونا جڑے ہوئے بیٹھے سارے ہونا جے جیندے رہے ہو سی. او دی سماعت ایک نوجوان نالو کم ہوندی ہے مگر اذان نوجوان بھی سندا ہے تے بڈھڑا بندہ ہے کن لا کے سندا ہے. اے بڈھڑا تے ٹر پندا اذان دی آواز تے مگر نوجوان اذان دی آواز تے نہیں ویندا. او دی وجہ کہ ہوندی اے دا ایمان بڈھڑا نہیں طاقتور ہے تے او دا ایمان جوان نہیں بلکہ بڈھڑا ہے. او دنیا وچ مست رہ گیا ہے، دنیا دی رنگینیاں وچ اپنے آپ نو رنگی رکھدا ہے. وہ سمجھیندا ہے جو اے دنیا ہی رہنی ہے، اتھاں ہی زندگی گزارنی ہے تے موت تو پہلو فرشتے آ کے میرا موڈا ہلا کے مینوں آکشن ہن سیدھا ہو. اللہ کریم فرماندا میں دسنا وجہ کہ بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی. دنیا دی زندگی نو ترجیح دے دیو، دنیا لے پاسے ڈھیر دوڑ دیو، دنیا لے پاسے ڈھیر محنت کریں دیو، دنیا لے پاسے اولاد دی تعلیم دی ڈھیر محنت کریں دیو، دنیا لے ساز و سامان تے گڈیاں تے کوٹھیاں بناون دی ڈھیر محنت کریں دیو. تے جڑی آخرت والا معاملہ ہے او اللہ دے غفور الرحیم ہون تے چھوڑ دے دیو. او دے پاس کدے بھی توجہ تسا کوئی نہیں کیتی. دنیا دے اندر کوئی مالی کمی ہو ونجے تا سر پھد کے بہ ویندا ہے یار میرا اے نقصان کیوں ہو گیا ہے. تے آخرت دے معاملے چ 5 دیاں 5 نمازاں قضا ہو ونجن تینوں کدے فکر کوئی نہیں ہوئی جو میرا اہل و عیال برباد ہو گیا ہے. دنیا
دنیا دا نقصان پتر کر لوے تے مار مار کے دا منہ پھل دیندا ہے، مگر ایہو نوجوان جے گھر وچ ایک نماز ادا نہ کرے تے کدے سختی نال کلام بھی کوئی نہیں کریندا۔ دنیا نو ترجیح دیون والے وقت دنیا چ دل انج لگ گیا ہے جو تھوڑا جہا دنیا دی محبت والا محبوب مال جل جدا ہوندا ہے اس ویلے اللہ دے شکوے شکایتاں کرن لگ پیندا ہے، وقت اللہ ول رجوع کرن لگ پیندا ہے، وقت اللہ دے گھر دے چکر لاون لگ پیندا ہے، وقت اللہ اللہ کرن لگ پیندا ہے تے جویں اللہ کریم او دکھ ہٹا دیندا اللہ فرماتا مرک لم یدونا، کل جڑے ویلے دکھی ہویا اس لے تے رو رو تے اللہ اللہ پیا کریندا اے، اج جویں میں دکھ ٹال دیتا ہے مرک لم یدونا، انج لگدا ہے جو ساڈا وپار ہی کوئی نہیں، ساڈا جانو سیاںو ہی کوئی نہیں۔ اللہ فرماندا ہے جتنی دنیا نو ترجیح دینا ہے او دا ادھا حصہ بھی آخر نو ترجیح چ دیویا، میں تیرا ہاتھ پکڑ کے محمد دے راستے تے لا کے تینوں بہشت دے اندر پہنچا دیواں۔ دنیا نو ترجیح دینے ہے کہ نہیں؟ بولو۔ میں مثلاً گل پیا کرے نا بھائی دانداں دا جلسہ ہوئے تو لوگاں نو سدنا پوندا، مسیت تے اعلان کراونے پوندے، بولو۔ جے دانداں دا جلسہ کراون ہوئے او جیب والے پاسے ویدھا ہے، آدھا شوق دا کوئی مول نہیں ہوندا، شوق دا تے جے دین دا جلسہ کراون ہوئے تو لوگاں نو سدنا پوندا کہ نہیں؟ دنیا نو ترجیح دیندے ہو تو روندے ہو جو ساڈے حالات ٹھیک کوئی نہیں ہوئے۔ اللہ دا میرے آلے پاسے منہ تو کرو نا، میں جداں تواڈے دل وچ دنیا دی محبت کڈ کے دین دی محبت رکھ دیتی و تواڈی سوچ تے فکر اگلے پاسے منتقل ہو۔ اج اپنے بیان دا مقصد کہ ہے کہ تھوڑی تھوڑی آپاں نو آخرت دی بھی، بولو، جتھے اے رجسٹر تے لکھی بیٹھے ہونے ہیں اگلے سال کوٹھی بناونی ہے، اس تو اگلے سال بنگلہ بناونا ہے، بعد پوتر نو آسٹریلیا گھلنا ہے، اتھے کدھا یہی لکھ لے کرو پوتر نو حافظ بناونا ہے، عالم بناونا ہے، بیٹی نو عالمہ بناونا ہے، قرآن و سنت دی تعلیم دیونی ہے، گھر وچ نمازیاں نو ہی رہن دیونا، بے نمازیاں نو نہیں رہن دیونا، بیوی نو پردہ کراونا ہے۔ تھوڑی تھوڑی سوچ جے پیدا ہو گئی تا اللہ دی رحمت انج وسیع جے برسات دے موسم وچ بارش سبحان اللہ یا اولو آکھو مطا فرشتے لے کے وجہ بن گئی دنیا نو وڈا سمجھی ودا ہے تے دنیا بناون والے نو کچھ ہی نہیں سمجھتا، حالانکہ خود کمالات جے تذکرہ کرن لگ ونجے تو حیران ہو ونجے جو جس دا میں بندہ ہاں جیڑا میرا مالک ہے جیڑا میرا معبود ہے انہوں تے دنیا دے قانوناں دی ضرورت بھی کوئی نہیں، چاہوے تاں دریاواں دا منہ پھیر دے وے تے چاہوے تاں رسولہ دی انگلیاں وچوں دریا بہا دے وے، وہ ایسا کمال والی ذات ہے کہ او دی ساری کائنات محتاج ہے مگر وہ کسے شے دا محتاج ہے۔ سبحان اللہ۔ فرمایا اللہ الذی رفع السماوات بغیر عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون۔ اللہ کون ہے؟ بولو، عظیم ذات ہے نا۔ اللہ عظیم ہے یا علاقے دا کونسلر عظیم ہے؟ کونسلر سدے تو بھاج وگدے ہو تے اللہ سدے تا مڑ تساں سمجھو یا کہ یہ تو گل ٹھیک ہے جو اللہ عظیم ہے، اساں کے سمجھو یا اساں کیا بابے قائد اعظم اللہ نوٹ عظیم ہے، رشتہ داری عظیم ہے، حالانکہ اللہ اکبر دنیا تے
آمن تو بعد تیرے کان چ نہیں دسیا ویندا تیرے پیو دا نام نور ہے یا اسلم ہے، تینوں یہ دسیا ویندا اللہ ہو، تینوں سارے تعلقات پیچھے دسیندے مگر حالے تینوں پتہ ہی کوئی نہیں ہوندا تیرے کان چ کہیں گونج آندی ہے، تینوں وہ حالے تھی نہیں سمجھدا 70 سالہ دا ہو گیا 50 سالہ دا ہو گیا حالے دنیا نو وڈا سمجھی والا وڈا کون ہے؟ تساں آکھو سبحان اللہ، جڑے تھکے بیٹھے آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ الذی رفع السماوات بغیر عمد ترونها، اللہ کون ہے؟ اللہ وہ ہے جائے 7 آسماناں نو بنایا ہے، ایک آسمان ولدو آسمان وتتریت پنجواں تے 7واں آسمان، تے جڑے ویلے آسمان بنائے سو اس ویلے آسماناں دے تلے دیواراں بھی نہیں بنائیاں، اس ویلے آسماناں دے تلے ستون بھی نہیں بنائے، اس ویلے آسماناں دے تلے کوئی آڑ تے کوئی ٹیکی بھی کوئی نہیں دیتی، بغیر عمد ترونها، ایک آسمان بھی نہیں 7 آسمان کھڑے کیتے سو تے تلے کوئی ستون بھی کوئی نہیں دیتا، بغیر عمد تلے کوئی ٹیکی بھی کوئی نہیں دیتی، تے تو تے دیواراں بڑھنا، دیواراں دا مقصد ہوتا ہے چھت بن جاوے، پلراں دا مقصد ہوتا ہے چھت ٹک جاوے، تیریاں چھتاں 4 دیواراں ول 2 پلر بھی دیونے پمدے مت بھی ڈردا رہ وینا یار میں سیمنٹ نال چڑائی نہیں کرائی، ود بھی ڈردا رہ وینا یار میں کارے نال لپائی کرائی، تے جیندا تو بندہ ہے جیڑا تیرا رزاق ہے، جیڑا تیرا خالق ہے، او جیڑا تیری بدھی چھٹی دا مالک ہے، جیڑا تیری زندگی وچ رنگ بھری رکھدا ہے، جیڑا تیری زندگی دیاں تدبیراں کیتی رکھدا ہے، جیڑا تیری زندگی نو چلائی رکھدا ہے، او جائے تینوں ایک پانی دے قطرے کول بنایا، اوہی ہو جا کمال الرب بغیر عمد ترونها، تیری تے ایک بلڈنگ 4 دیواراں تو بغیر نہیں ٹکدی، تے اس 7 آسمان بنائے تے کہیں ایک دوسرے دے تلے کوئی ستون بھی نہیں بنایا، اللہ کریم فرماتا آسمان بناون تو بعد ثم استوى واللو ساری کائنات دا کنٹرول اپنے ہتھے لے لیا ہے، تے آپ بے کیفیت نال آسمانہ توی اتنا آسمانہ توی بڑے عرش تے قرار پکڑیا ہے، اللہ کریم فرماتا ہے وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ، اے جیڑا سورج ہے اے دیاں لائٹاں دوے آسمان تے ہی وہندیاں، بولو خود ضرورت ہی کوئی نہیں لائٹاں شیٹاں دی، او عالم اسباب تو بغیر ہے، اتھے بھوک لہاون واسطے ٹکر دی لوڑ، بولو اتھے ترے لگدی کوئی نہیں، اس واسطے اے اتھاں ہی صرف ساڈے واسطے سورج تے چاند ہے، اتنا سورج تے چاند، سبحان اللہ۔ اللہ کریم فرما دے میں کہ کیتا ہے جہان بنا کے جدا جہان بن گیا وت سب تو پہلے ایدی ڈیکوریشن کیتی ہے، کہ کیتا ہے ایدی ڈیکوریشن کیتی ہے، ایدے چ رنگ بھرے سورج بھی بنایا ہے تے چند بھی بنایا ہے، اللہ فرماتا وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ، میں انہاں نو موڑیاں پوریاں انہاں دیاں ڈیوٹیاں لا دیتیاں، کدے 1 سیکنڈ بھی سورج لیٹ نہیں آندا۔
نبوت جے ساڈے کول آوے تاں نور نبوت محمد کریم دا برقرار رہندا ہے. یہ کمال اللہ کریم ہے. اللہ نے سورج بھی بنایا تے چن بھی بنایا تے بنایا تواڈے واسطے سو. کیدے واسطے؟ بھئی تاکہ جلے دے ہو ونجے تو ٹکر دا انتظام کر لوے تے راتی ہو تے لمبا ہو گیا کر سائیں پیا کر اللہ توکل کر لیا کر. سبحان اللہ. توجہ ہے. تقریر آپ 4 بجے شروع کرنی ہے تو 4:15 مکا چھوڑنی ہے. جڑے تھکے بیٹھے ہو آکھو سبحان اللہ. ایستا ایستا ہی ٹھیک ہو سو. جڑے کئی نے تھکے آکھو سبحان اللہ. اللہ اکبر. کل یجری لاجل مسمی. پورا پورا معیار مقرر ہے. کدے لیٹ تے جلدی نہیں ہوا. سوچیا کر جیڑا رحمان کدے میرے نظام وچ کمی نہیں آون دیندا. جے میں اودے توکل کر لواں تے میرے ٹکر وچ کمی نہیں آون دیندا. اللہ کریم فرماتا یدبر الامر یفصل الآیات لعلکم بلقاء ربکم توقنون. تہاڈا رب جڑا تدبیراں کیتی رکھدا ہے. کہنو تھوڑا دیونا ہے کہنو زیادہ دیونا ہے. اج فلانی جگہ تے خوشی دیونی, اج فلاں جگہ تے غم دے دیونا ہے. اس مارکیٹ فلانے دی دکان چلاونی ہے تے فلانے دی بند کر دیونی ہے. اے فلانے نو بیٹا دیونا ہے تے فلاں نو بیٹی دیونی ہے. فلاں دے گھر موت ہونی ہے تے فلاں دے گھر نویں بچے دی ولادت ہونی ہے. اج سورج نو لے کے آونا ہے تین غروب کرنا. یدبر الامر. تیرے آمن تو پہلے نظام بناون والا کون ہے؟ حالے تو آیا کوئی نہیں تھے. یہ پہلو نظام کون پہ بڑھائندا ہے؟ تے تھوڑی جی توجہ کرو, تھوڑی آواز کھولے. اللہ دے نیک بندے ٹھیک چل دے پہنتے ہیں. اللہ تینوں جزائے خیر دے وے. تے جڑے ستے بیٹھے ہو منہ کھول کے آکھو سبحان اللہ. اللہ اکبر. اے بیٹے دا ولیمہ کھان لگدا تے جڑے دیگاں پکاونی ہوندی انہاں نوں 15-20 دے پہلو سد لیندا آ تے 400 کارڈ دتا ہے. کتنا؟ تے میرے کولو قسم چوالا وچ ایک بھی غریب نو دتا. سارا کئی نو دتا ہے, امیراں نو دتا ہے. اچھا ٹکر چنگا پکاویں. میں پہلی ہری پوتر دی شادی پہ کرے نا متا کہ اتنا تو پکاونی کیڑی شے برائلر پکاونا یادا نہیں. خالص دودھ لبدا اسے جلے گاگرے چاندا گاگرے پہلو پانی پہ ہوندا ہے. اس واسطے کٹا توا نہ ہوندا ہے او دھنگی خالص دودھ پی لیندا ہے. اس واسطے آپاں کسے دا گوشت پسند لیندا. انسان دے کھانے چ مڑا دا میں اشرف المخلوقات. او کسے نال ظلم و زیادتی ہاں اپنا کھاندا دوے دا نہیں کھاندا. تے اے دا جتنا چس نو دوے دے کھانے تے امدی اتنی اپنے تے مڑی آدا میں اشرف المخلوقات. ٹھیک ہے تو اشرف المخلوقات ہے مگر تیریاں عادتاں حیواناں. اللہ اکبر. او دا یار ان کر 4 من 4 من تو کوئی ادھا نظام بھی پہلو کیتی کھلوتوندا ہے تے 25 تے 30 کرسیاں بھی وادھو رکھی کھلوتوندا ہے. متا برادری ڈھیرا ونجے او متا رسے اج منی کے آ ونجے. تو اپنیاں تدبیراں اپنیاں عزتاں ان کرنا ہے تے خالق دے بارے کے سمجھو. یدبر الامر. تیرے آمن تو پہلے تدبیراں کیتی ہوئیاں سو. انہوں پتہ ہے تو کتنے دانے کھاؤ, انہوں پتہ ہے تو کتنا پانی پیونا ہے, انہوں پتہ ہے تو کتنی غذا تے خوراک کھاونی ہے, انہوں پتہ ہے طریقے کے ضروریات کے وسائل ان پر وہ تیرے آمن تو ہی پہلے انتظام کر کے رکھدا ہے. مگر اپنی عزت کا خیال تا ایدا کرنا ہے جو ایک مہمان بھی جے بھوکا لگا ونجے تے انہوں بلا کیا نہ آنا یار میری کہیں بننے تے شکایت نہ کرے تے اللہ دا رج رج کھا کے
اللہ دیاں در در تے شکایتاں کرنا ہے انا میری سنتا بھی کوئی نہیں تے میرے حال تے رحم بھی کوئی نہیں کریندا تیری عزت نالوں تے اللہ دی عزت کئی گنا زیادہ ہے جدا اپنی شکایتاں تو برداشت نہیں کریندا باوجود کہ تیرے نال شکوے جڑ دے نا باوجود کہ تیرے اندر کمزوری ہے نا باوجود کہ تو سیاکار بھی ہے باوجود کہ تو خطا کار بھی ہے باوجود کہ تو گنہگار بھی ہے تو اپنی شکایت سننا برداشت نہیں کرے گا تے جدا اللہ دے بارے گل کیتی کرو دیاں شکایتاں نہ کیتیاں کر بلکہ کھا کیا کر الحمدللہ او دیاں شکایتاں تیرے منہ تے بولو جے حقیر قطرے وچوں تینوں بنایا او دیاں تعریفاں تیرے منہ تے جڑ دیاں شکایتاں تیرے منہ تے نہیں جڑ دیاں اللہ کریم فرماتا وَهُوَ الَّذِي مَدَّ الْأَرْضَ وَجَعَلَ فِيهَا رَوَاسِيَ وَأَنْهَارًا او اللہ کریم دی ذات ہے جے مَدَّ الْأَرْضَ زمین اتے گنہگار چلے زمین اتے نیکوکار چلے زمین اتے تازہ تازہ ظلم کرنے والا بھی چلے مگر مد الارض میں زمین اچھا کے رکھے ہویا ہے حالانکہ شکایتاں تک کریں دیئے جدا کوئی گنہگار مر ونجے شکرانے بھی ادا کریں دیئے جو اللہ سائیہ چنگ ہویا جو میرے مگرو لے گیا تے میرے کلو دور ہو گیا ہے ایک کمالی اللہ دائم هو الذی مد الارض زمین نو پھیلا کے رکھے سو تے کمال تے قدرت تے کاریگری تے پھر قرآنی الفاظ دا اعجاز سن اللہ فرماتا ہے وَجَعَلَ فِيهَا رَوَاسِيَ وَأَنْهَارًا وَجَعَلَ فِيهَا رواسیہ وانہارا اسے زمین وچ اسے زمین دے بعد حصے نو میں پہاڑ بنا دینا تے بعد حصے وچ دریا چلا دینا پہاڑ اپنی جگہ تو ہلدا بھی نہیں تے دریا اپنی جگہ تے رکدا بھی کوئی نہیں اے کمال اللہ دی ذات دے لئی او چاہے تے تینو ایک جگہ تے بند کر دے وے جے چاہے تے تیرے اندر چلن پھرن دی طاقت سلام کر لوے اللہ کریم فرماتا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون کچھ سمجھ ہی آندی پئی کہ کوئی نہ بولو میں تو تھکے پڑھدا بیٹھا جی تے او دعا ٹبر چاولاں تے کیسا پڑھدا ہے او جے کول خانی تے قرآن کیسا پڑھدا اس تے قرآن پڑھدا ہے اچھا چاول چنگے ہوندے نہیں یا بندے چنگے ہوندے اساں بندیاں تے قرآن پڑھنے ہیں اس ہوتے چاولاں تے پڑھدے ہیں تساں آدھے چاول والے قرآن منیندے تے بندے والے وہ چنگی گل ہے بندیاں تے قرآن پڑھیا کرو اس واسطے جڑا ساڈی تقریر سن لوے انہوں دم کراون دی ضرورت ہی تویز تو انجے پیندا نہیں نا انہوں دم دی لوڑ ہی کیونکہ جیویں جیویں میں قرآن پڑھدا بیٹھا تو ہتھے کہ ہوندا پیا دم ہوندا پیا نا انشاءاللہ تہاڈی طبیعت ہی ٹھیک ہوئی سی تے میری ٹھیک ہوئی سی آکھو سبحان اللہ اللہ اکبر اللہ کریم فرماتا اوہ اللہ جائے بنائے پھل تے ثمرات وطنند جوڑے جوڑے بنائے سو کشا جوڑے جوڑے بنائے گولڈن سیبے
اے کالا کلے والا سیب ہے، اے فلانا انار ہے، اے فلانا بدام ہے، اے کندھاری بدام ہے، اے کیلا چھوٹا ہے تے فلانے علاقے دا ہے، اے کھجور جناب ٹھکی دی ہے تے اے کھجور عجوا سعودی عرب دی ہے۔ اللہ کریم فرماندا میں جوڑے جوڑے تخلیق کیتے، طبیعت دے موافق بعضیاں نو ڈھیر میٹھا پسند ہوندا ہے تے بعضیاں نو تھوڑی جہی کوڑی شے پسند ہوندی ہے، بعضیاں دن میٹھا ڈھیر ہوئے تے بعضیاں دن نارمل جہا طریقہ کار ہوئے۔ اللہ کریم فرماندا میں ان کر کے بنائیدا رہنا تے اے کمال کہندے توجہ ہے، ایک کری سبحان اللہ آکھو۔ جڑے ویلے زمین دے اندر میں ایک ساتھی کو گیا اتنے کبیر والے اس ہکے وگھے سیب بھی لائے ہوئے بدام بھی، یہ تو میرے اکھی ویکھے نا، امب بھی لائے ہوئے اسے دے سارے بوٹے لائے تے جلے بادھا کھلیندا ہے پچھو پانی نہر دا لگدا ہے، جنوں پیون واسطے بھی دل نہیں کریندا تو دے نال منہ دھوون دا بھی دل نہیں کریندا، ایڈا گدلا پانی ہوندا ہے، مگر جڑے ویلے بوٹے نوں لگدا ہے وچوں کہیں کنو دا رنگ ہور ہوئے، سیب دا رنگ ہور ہوئے، امب دا رنگ ہور ہوئے، نیبو دا ذائقہ ہور ہوئے، کیلے دا ذائقہ ہور ہوئے، کیلا تا اللہ کریم نے بنیا بنایا حلوہ پیک کے کر کے تانوں دے دیتا ہے، مت چینی والا کھا کھا کے شوگر نہ ہو تیرے جو دند کوئی نہیں، تجھو سیب نہیں کھا سکدا، میں تینوں بند کر کے حلوہ پیش کر دینا، کیلے کھادی رکھے کر۔ اللہ کریم فرماتا دھیان کرے او کھاون والے تے وقت غیر اللہ دے در تے جاون والے مینوں ایک گل دا دسی ون، اے جڑے ویلے پانی لگدا ہے پانی وچ رنگ بھی کوئی نہیں تے پانی وچ سمیل بھی کوئی نہیں، پانی وچ ذائقہ بھی کوئی نہیں تے پانی وچ کلر بھی کوئی نہیں، نہ کھٹا پانی ہے نہ میٹھا پانی ہے نہ رتا پانی ہے نہ نیلا پانی ہے، مگر اگوں جڑا نتیجہ پہ نکلدا ہے او تے وکھرا وکھرا یسقا بماء واحد، پانی ایک تے اگوں رنگ اے کون پہ بھریندا ہے بولو، جیڑا مل تے چ رنگ بھر سکدا ہے، جیڑا انار دیاں ترتیباں لا سکدا ہے، او تیری زندگی وچ رنگ کیوں نہیں بھر سکدا، او تیری زندگی دیاں ترتیباں کیوں نہیں لا سکدا، جیندے کول ونجے یا مورے کول ونجے اللہ نو تا چھوڑ کے ویندا پیا ہے، تینوں اللہ دی کبریائی دا پتہ ہی کوئی نہیں لگا، تو اللہ نو نعوذ باللہ کچھ سمجھیا بھی کوئی نہیں، اللہ بڑی وڈی ذات ہی، امیداں لاونا تیرا کام ہے تے لڑدے ہویاں نو بچا لونا محمد رب دا کام ہے۔ تقریر کتنے بجے شروع کرنی ہے؟ 4 بجے شروع کرنی ہے تے مقامنی ہے 4 بجے۔ سبحان اللہ، اللہ سمجھ عطا فرماوے، بڑی اچھی ذات ہے، ایمان مضبوط کیتا کر، دنیا لے تو نہ ڈریا کر، دنیا لے تے امیدہ نہ لائیاں کر، ان ڈٹھے تے امیدہ لائیاں کر، او جتھے دروازے نہ ہی لگے ہوئے دیواراں پاڑ کے دروازے لا کے یوسف علیہ السلام نو بچا لائیں۔ اللہ اکبر، سبحان اللہ۔ تھوڑا جہا قرآن پڑھ لو یہ وقت کا شعور ہی سنائی دیا۔ اللہ کریم فرماندے ایدے وچ وی نشانیاں، مگر جنہاں دا عقل کام کریندا انہاں نوں پتہ لگدا ہے جو یار کڈے کمال علی ذات ہے۔ وفی الارض قطع متجاورات وجنات من اعناب وزرع ونخیل صنوان وغیر صنوان یسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون۔ اللہ
کریم فرماندا و زمین دے مختلف ٹکڑے نے کدائی منجی ہوندی ہے تے کپاہ نہیں ہوندی کدائی انگور ہوندے تے انار نہیں ہوندے اللہ کریم نے مختلف ٹوٹے بنائے ہوئے کدائی کئی شے ہوندی ہے تے کدائی کئی شے ہوندی ہے تسینہ پاون والا بھی کون ہے تے بعدے بیلدار بوٹے بنا دیندا ہے تے بعدے تنے والے بنا دیندا ہے بعدے ایڈے کمزور ہوندے جڑے اپنی طاقت تے کھلو بھی نہیں سکدے تے بعدے ایڈے طاقتور ہوندے جنہاں دے آسرے تے تیریاں بلڈنگاں بھی کھلو رہندیاں اے کمال بھی درختاں دا نہیں بلکہ درخت بناون والے اللہ کریم دی ذات ہے او دی اپنی مرضی نال دنیا دی خوبصورتیاں نو ہی رنگی رکھدا ہے تے نال تیرے واسطے خوراک تے اناج دا انتظام بھی کیتی رکھدا ہے تے جڑے ویلے اے انتظام کریندا ہے اُدو تیری اماں دے پیڑ دے اندر تیری جناب بیوی دے پیڑ دے اندر بیٹے دی تعمیر و ترقی پیا کریندا ہوندا ہے تے اُدو دے واسطے خوراک دا بوٹا جوان پیا کریندا ہوندا ہے اونوں پتہ ہوندا ہے سے کدن وڈاونا تے کدن سیب دا درخت کھاونا سو برابر ایتھی بھی نگہداشت کریندا ہے اوتھی بھی نگہداشت کریندا ہے اے کمال نہ کہے ولی وچ اے کمال نہ کہے نبی وچ اے کمال نہ کہے فرشتے وچ نہ کہے چھوٹے تے نہ کہے وڈے وچ کمال دا حامل ہے تے حسین دا مشکل کشا میں ہوں عید دے ویدا بیٹھا نا مینوں کوئی نہیں پتہ با میں سالے اٹھی تے گھر واگ ونجے میں عید دے ویکھ سا تے مینوں عید لکھا ہے او کیسی کمال علی ذات ہے ہر ذرے تے برابر نظر رکھدا ہے ہر کوئی شائے او دے کولو چھپی ہوئی چھپاونا چاہے تا بھی نہیں چھپا سکتا یعلم ما تسرون و ما تعلنون او بھی جاندا جیڑا لکائندے ہو تے او بھی جاندا جیڑا ظاہر کریندے آپ اتو تا مطلب لوگ شکل وے دے نا فلانا عالم صاحب فلانا فقیر صاحب بڑا اچھا بندہ ہے اللہ اتو نہیں ویدا اللہ وچو ویدا انہوں پتہ بھئی مسیح تے چوکھے بندے بیٹھے تے کہ چوکھے کوئی اور شاہ بیٹھے او کون جاندا مگر ساڈے پردے رکھی رکھدا ہے ساڈے پردے رکھی رکھدا ہے کہ سانو ہی وقت چاہیے نا تو او دے بندے دے پردے رکھیے بولو کہ دی کوئی سیاستدان ہے کوئی وزیر ہے کوئی مشیر ہے او دی کوئی غلطی تواڈے ہتھے آ گئی ہے تو انہوں کیا کرنا چاہیے بولو آپ آگے کرے نے اسا مولوی تو بات اللہ لوگ ہیں نا ساڑی کوئی غلطی نہ ہی ہوئے تو بنا ہی آپ لے دے ہوتے پھیلا ہی ساڑی تو گالے سے تو ہور مخلوق نوری مخلوق جو ہے اسے آنکھو سبحان اللہ اللہ فرمان دینا میں فضیلت دینا بازیاں نو باز وچ بازے چیزاں ڈھیر پسند ہوندیاں مثلا ایک انار توڑے سامنے پہ ہوئے تے اگو کوئی اور فروٹ بھی پہ ہوئے کیلا تے انار نو کھاون دی ڈھیر طبیعت ذائقہ جو بعض چیزاں دا پسند آ ہن اے نہ آکھے کیلا نہ آکھے تے سیب نہ آکھے جو انار نو ڈھیر کیوں پسند کریندے نے اللہ مزاج مختلف بنا دیندا ہے انہیں خطیبہ تے بندیاں دی زبان تی تسینہ پاون والا کون ہے بعضیاں دی گلاں بندیاں نو ڈھیر بھا ویندیاں بعضیاں دیاں تقریراں بندیاں نو ڈھیر پسند آ ویندیاں اللہ فرماندا ہے جویں پھلاں دے مزاج میں بڑھینا انہیں بندیاں دے مزاج بھی میں بنائی رکھنا اے میرا کمال ہے مزاج ٹھٹھا بناوا میٹھا بناوا کھٹا بناوا کوڑا بناوا تاثیر چنگی رکھا یا تاثیر تیری صحت دے موافق رکھا اے دے وچ وی تیرے واسطے نشانیاں ہیں اے دے وچ وی تیرے واسطے سمجھ دیاں گلاں مگر لقومی یعقلون انہاں لوگاں واسطے جنہاں دا عقل کام کریندا ہے اللہ کریم کو مقصودی گل پہ کریندے وَإِن تَعْجَبْ فَعَجَبٌ قَوْلُهُمْ أَإِذَا كُنَّا تُرَابًا أَإِنَّا لَفِي خَلْقٍ جَدِيدٍ ایک
اج والی گل لو کرے دے اللہ نو آدھے تے اللہ دے رسول نو آدھے اذا کنا ترابا جڑے ویلے اساں مر ویسا ہے تے مٹی مٹی ہو ویسا ہے اِنَّا لَفِي خَلْقٍ جَدِيدٍ کہ اللہ سانو دوبارہ جیوا لئی سی وال ساڑیاں ہڈیاں جوڑ لئی سی وال اللہ کریم ساڑی تعمیر و ترقی دوبارہ کر کے سانو زندہ کر دے سی اللہ کریم فرماتا ہے انہوں ہی کوئی نہیں پتا اللہ دی قدرت دا تے تساں کامل یقین رکھو جدا تساں مر ونجنا ہے وَتَأَنَّ اللَّهَ يَبْعَثُ مَن فِي الْقُبُورِ وقت اللہ تو انہوں قیامت والے دیں زندہ کر کے اٹھائی سی کیشا مثلا میں جاگدہ بیٹھا ہوا تو میں نے کوئی میرا قریبی دوست آکے جاگ کے بایا میں ہے کری تا برداشت کر بیسا دوئی تری چوتھی اکسے اللہ دے بندے میں جاگدہ بیٹھا ایک بندہ جیندہ پہ آئے تے انہوں قبری چو اٹھاونا ایک کمال ہے میں تو انہوں اٹھا دینا پیا جیندہ ہوئے تے قبری چو پیا ہی قبری چو تے بندہ آکے او ساپ پاندہ پہ تے بھاج کے نکل سی قبری چو کے نہیں بولو جیندے نو قبری چو کڑھنا کوئی اوکھا ہے وہ تو چھت پٹو تے وچو نکل آسی کمال تا ہے موئے ہوئے ہوئے مٹی ہویا پہ ہوئے ہڈیاں ہی ختم ہوئیاں پہ ہوئے تے وقت اپنی قدرت نال بنا کے زندہ کرے کمال کہیں دا تے وقت اس تو پہلو اے عقیدہ بناونا پمسی نا جو قبر چ جیندے ہوندے نہیں یا موئے بولو کوئی جیندے پیو نو دفنائندہ ہے اے تے کافرہ دا کام آئی جیندیاں دھیاں نو دفناونا نبی نے تا تعلیم دیتی ہے جے تائیں کہہ دی روح نہ نکل ونجے اونو قبرستان دفن کرن دی اجازت بولو تساں اپنے جیندے دفن کارم دے ہو یا موئے اتنی ایک گل ہے اور اوکھی گل تا ہے کائی نا قبر اچ جیندے ہوندے نہیں یا تے جیوامنے کہن اللہ عداوت اے سوال تا میرے کو میرے نبی کر لے آئی توجہ ہے سناویے تو انہوں جڑے کئی نے تھکے آنکھو سبحان اللہ اللہ دا ایک نبی تقریر بادل کرے نے انشاءاللہ اللہ دا ایک نبی تھے نا کے ہے ابراہیم علیہ السلام چلو یہ بھی ٹھیک ہے ادھے لگے ہوئے ہیں لیکن وہ کام لمبا ہی نہیں حضرت عزیر علیہ السلام اللہ دا نبی اللہ دا برگزیدہ کروڑوں ولی مل ونجے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکتے اللہ دا نبی اللہ دے کے سوال پہ کرے دا ہے اللہ کریم فرماندا ہے میرا محمد کریم او جڑا سوال ہے او ہی میں تنوں سنا دینا تے جواب بھی میں تنوں سنا دینا اے میرے سامنے تریا سپارہ کھلو ہی نے تے اللہ دا قرآن مقدس سورت نا سورت بقرہ ہے اور آیت نمبر میرے سامنے 259 کھلی ہوئی ہے یعنی ایک کم 260 اللہ کریم فرما دین او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم گھروں نکلن دعوت و تبلیغ واسطے جیڑا علاقہ اللہ کریم نے متعین کی تو ہے جو ایتنے علاقے واسطے توڑے واسطے تبلیغ کرنا ضروری پوری دنیا تے نہیں بینا ایک نبی واسطے ضروری ہے کہ وستی جڑی ہے نا اتھے تسا تبلیغ کرنی جڑی نال والی وڈی وستی ہے نا اتھے میں نواں نبی بھیجے سا بس تسا اپنی قوم نہیں سنا اتھے پہنچے اگو قوم ویکھے نے وستی کو گزر دے آئی وَهِيَ خَافِيَةٌ عَلَىٰ عُرُوشِهَا
او وستی ڈٹھی ہوئی ہے، چھتاں کدائیں تے دیواراں کدائیں، چھتاں ڈٹھی ہوئی ہیں دیواراں دے اتے لگدا ہے جو کہیں آپ نہیں ستیاں آپ سٹیندے تے پہلو چھت پاسے تے لیندے ول دیواراں سٹیندے، اے تا بھیڑ برباد ہوئی پئی ہے تے پوری دی پوری وستی برباد ہوئی پئی ہے تے وستی وچ رہن والیاں دیاں لاشاں وی کہہ دیاں کدائیں پیاں تے کہہ دیاں کدائیں پیاں، حالے تک کوئی پتہ ہی کوئی نہیں جو کیویں اس ویلے اللہ دے پیغمبر نے انہاں دیاں میت مردہ جسماں نوں ویکھ کے اتھائیں تعجب کرن لگ گیا تے سوچن لگ گیا جی واونا تے ضرور سو مگر اللہ کیویں جیواونا سو آپ جانے کیویں کمال کرنے سو، پہلو گوڈے جوڑنے سو یا پہلو بائی جوڑنی سو، پہلو اتے ڈھانچہ سر والا رکھنے سو یا پہلو دی چھاتی بناونے سو، بناونا تے ضرور سو میں یقین ہے مگر کیویں قدرت نال بنائی سی، ایتھے تک کہندا ادا کہہ دوے نال ملدا بھی کوئی نہیں پیا، کہیں دی بوٹی کدائیں ہے کہیں دی لت کدائیں گئی پئی ہے، اتھائی سوال کہن لگے اللہ سبحان اللہ، اللہ نو نہیں سو آکھیا انہیں سوچن لگ گئے کیویں جی وئی سی، انہاں نو جڑے مر گئے انہاں نو جیواونا تے ضرور سو مگر کیویں جیواونا سو جان والا کون ہے بولو اللہ، اس ویلے اللہ کریم فرماتا میں کہ کیتا فاماتہ اللہ مئات عام، میں انہاں نو 100 سال واسطے موت دے قانون دے حوالے کر دیتا تے انہاں دی جان تے انہاں دی روح مبارک میں اپنے فرشتے دے ذریعے کڈھا لئی، اللہ دا پیغمبر عزیر علیہ السلام ہے، اللہ کریم نے موت چا دیتی ہے، نہ کوئی دفناون والا ہے تے نہ کوئی کفن دیون والا ہے، نہ کوئی قبر اتارن والا ہے، 100 سالہ تک اللہ کریم نے اتھائی محفوظ رکھ لے عزیر علیہ السلام نو، لوگ آندے جاندے رہ گئے مگر پتہ لگا کوئی نہیں ہے، لوگ مردے جیندے رہ گئے مگر پتہ لگا کوئی نہیں، ابا اماں بھی ٹر گئے پتر دھیاں بھی ٹر گئے مگر پیغمبر نو پتہ لگا کوئی نہیں ہے، سردیاں تے گرمیاں آندیاں رہ گئیاں مگر پتہ لگا کوئی نہیں، اللہ کریم فرماندا ثم بعثہ وقت میں جواب آیا اپنے پیغمبر نو، وقت میں سوال کیتا کالا کم لبستا، میں پوچھے او میرا عزیر پیغمبر اللہ کریم قصہ محمد دے دل تے اتارن نال ول محمد کریم دی پاک زبان وچوں جناب بیان کراون تو بعد مدینے دے اطراف وچ رہن والے یہودیاں نو پا سنائیندے نے تساں تے آکھے عزیر اللہ دا پتر ہے، اللہ دے وچوں ہے، اللہ والا ہے، اللہ والا تے اللہ دا نام وی ہو جیا جو اللہ دے کمالاں وچ شریک ہے، اللہ دے کمالاں شریک ہوندا تا اپنے آپ نو موت کولوں بچا لیندا، اللہ دی طرح عالم الغیب ہوندا تا پتہ لگویندا جو میں کتنے دے زندہ رہا یا کتنے دے میرے اوتے موت رہی ہے، میرے پیغمبر بھی میرے دربار کمزور ہیں، میرے پیغمبر بھی میرے دربار محتاج ہیں، سارے تو طاقتور ذات تحق محمد رب دیئے اللہ اکبر ایشا جیدہ نا سن کے تینو ٹاستو ماسی وہ کیلی کمال علی ذات ہے اللہ اکبر سبحان اللہ تے بادشو دے اذان دے من علی ہو جو اندن اذان دے تے گھر وانچہ سائیں پم دے واللہ اکبر اکھڑا لین واللہ نہیں یاد رہنا چھلا اللہ دی یاد رہ جاوے زندگی ٹھیک گزر سی زندگی ٹھیک گزرنے لگ گئی تے انج سمجھ جو میرے ورگا کامیاب ترین انسان دنیا چھوڑے تے یہ تو بینک بیلنس بڑھاویں تیریاں 4 جدادہ لندن تے 8 جدادہ امریکہ تے 50 جدادہ خانے وال تے انہیں ملتان تے انہیں چکوال چھوڑن تے تو بے نمازی ہوئے تیرے ورگا نقصان والا بندہ کوئی برباد کیتی کھلا اپنی زندگی تباہ و برباد کر دیتی اللہ دی امانت جڑی اللہ نے تینوں دے کے دنیا چ بھیجے کامیاب او فقیر ہے تیندے کل پیسہ تے کوئی نہیں ہو سکتا ہے ٹکری کوئی نہیں مگر کدے اللہ دے حکم دی نافرمانی نہیں کرے دا اللہ فرما برداری دی توفیق عطا فرما
ਤੁਹਾਨੂੰ ਉਹ ਪੁੱਤਰ ਚੰਗੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੀ ਮੰਨਣ ਜਾਂ ਜਿਹੜੇ ਨਾ ਮੰਨਣ? ਤੇ ਅੱਲਾ ਨੂੰ ਕਿਹੜੇ ਬੰਦੇ ਚੰਗੇ ਲੱਗਦੇ ਨੇ? ਤੇ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੀ ਨਾ ਮੰਨਣ ਉਹ ਚੰਗੇ ਲੱਗਦੇ? ਹੁਣ ਇਹ ਸਮਝਦਾਰ ਤਾਂ ਤੁਸੀਂ ਢੇਰ ਸਾਰੇ ਹੋ, ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਮਝ عطا فرمائے. سبحان اللہ. بس کریے 4 تو بجا لگی وہ تھوڑی گھڑی 4-5 منٹ پیچھے ہی رہے. اللہ اکبر. سبحان اللہ. اللہ کریم نے جڑے ویلے اٹھایا پوچھا میرا عزیر پیغمبر دسو کتنی دیر موت دے عالم چ رہے ہو؟ کم لبستا اس عالم وچ کتنی دیر رہے ہو؟ اگو اللہ دا پیغمبر پہ دسیندا ہے کالا لبستو یوما او بعض یوم. اللہ سائیاں ایک دے رہا یا ادھا دے رہا مینوں تے یقین بھی کوئی نہیں جو پورا دے بھی گزرے کہ کوئی نہ. اللہ کریم فرماتا بل لبستا مئتا عام. ایک قرآن مقدس دی آیت 259 اپنے گھر دے اندر بن کے تلاوت بھی کریں تے ترجمہ ہی ویکھے. اللہ دا نبی کروڑا ولی مل ونجے نبی دے گوال دی شان دا مقابلہ بھی نہیں کر سکدے. اللہ دے نبی تے موت والا قانون آ جاوے تے موت آ جاون تو بعد پیغمبر نو پتہ نہیں لگدا انیری چلی ہے کہ کوئی نہ, بدل گرجے کہ کوئی نہ, سورج آیا ہے کہ کوئی نہ, بارش وسی ہے کہ کوئی نہ, میرے کول کوئی گزرے ہے کہ کوئی نہ, دنیا چ کہیں پکاریا کہ کوئی نہ, دنیا چ کوئی مریض ہویا ہے کہ کوئی نہ. جد اللہ دے پیغمبراں نو نہیں پتہ چلدا تے جڑے اللہ دے اولیاء دے وڈے وڈے میرار بڑے اور بھلا انہاں نو کیویں پتہ لگ سکدا ہے جو جان والے. اللہ کریم فرماتا بل لبست مئتا عام. میں دسے نا میرا پیغمبر تو 100 سال میت رہا ہے اس حالت چ رہ گیا میرا عزیر پیغمبر. میں یہودیاں تے عیسائیاں نو دسیندا پیا جنہاں دیاں عبادتاں تساں کریندے رہ ویندے ہو او موت کولوں پاک کوئی نہیں تے جدا انہاں ہستیاں تے موت آ ونجے انہاں نو اپنے بالاں دا نہیں پتہ لگدا بھلا تواڈے بالاں دا کیویں پتہ لگ سکدا ہے. اس واسطے اللہ کریم فرماتا بل یتوکل اللہ اُتے بھروسہ رکھو تے توکل اس ذات رکھو علی الحی الذی لا یموت. اس تے موت بولو اے شناختی کارڈ بنواؤن ویندے نا بڈھڑے تے دویاں دی 5-5 سال 10 سال دا بڑھائیندے تے انہاں دا قدم دا بڑھائیندے بولو. وہ جڑے بابے مر ونجن انہاں دے حالی چل دے پین وہ جو تا حیات ہیں یہ جلے مار کے ختم. شناختی کارڈ والے نوں پتہ ہوندا بھائی حیات او تائیں ہوندی ہے جے تائیں اے جہان ہوئے جلے اگلا ہوئے حیات رہی ہوندی کش ہوندی ہے بولو. یہ ہن تو شناختی کارڈ والے نہیں آکھو بھی انہاں دا عقیدہ تبدیل ہو گیا. سبحان اللہ. ہن اگلی گل سمجھ جیڑا تو سوال کیتا ہے نا میرا پیغمبر او دا جواب ہی تائیں دے وڑ اے تا دویاں دا جواب دیتا نا تانوں موت دے کے جیڑا تساں سوال کیتا او جواب سنو. اللہ کیویں اللہ کریم فرماتا فانظر الی طعامک وشرابک لم یتسنى وانظر الی حمارک ولنجعلک آیۃ للناس. اللہ کریم فرماتا فانظر الی طعامک آپ کھانے در ویکھو میرا سونا پیغمبر نال اپنے پانی در بھی ویکھو لم یتسنى میں دے وچ باسی پل نہیں آون دیتا. جیڑا اللہ کریم پیغمبر دی اتنی حفاظت کریندا ہے جو پیغمبر دے کھانے نو ہی باسی نہیں ہون دیندا پیغمبر دے وجود دی کتنی حفاظت کریندو سی یا پیغمبر دے نال مدفون عمر تے صدیق دی کتنی حفاظت کریندو سی. جیڑا پیغمبر دے پانی تے پیغمبر دے کھانے دی اتنی حفاظت کریندا ہے جو وچ انہاں دے
تبدیلی نہیں آن دیندا. اللہ کریم فرماتا ویکھ لے میں تبدیل نہیں ہون دیتا مگر تساں 100 سال میت رہے ہو تساں ایک لقم بھی کھادا. تے ساڈے مردے کٹھیاں 8 جمعراتی کھا ویندن کھاندن کہ کوئی نہیں. تے پیغمبر انہیں پانی پیا تے انہیں تو بہت چنگے لوگ ہو سن. ساڈے پاسے تو لوگ وضو کرنے لے گھڑی بھول ونجن تکلے چاہ ویندے انہوں پیغمبر دا کھانے نو ہاتھ نہیں لایا. علاقے دے کئی وصف بعد لوگ چنگے ہوندے کہ مہمان نواز اچھے ہوندے کئی چوری چکاری تو بچے ہوندے کنا علاقے حیا تے پردہ اے چنگا ہوندا تے تساں تو ماشاءاللہ سارے ہی رتے ہوئے ہو نا. آکھو سبحان اللہ. اللہ ادے ویکھو وانظر الی حمارے کا جدے اپنا گدھا بنیا ہے ادے بھی گھونے تے شاہ بھی کھائی نہیں. اللہ سائیاں ہوتا کھلوتا بھی کوئی نہیں. اللہ کریم فرماندا ادائی وے دھارا ونجے میں کیویں بنائینا تو جو میرے کول پوچھیا یوں مویا نو کیویں جیواوڑائی. اللہ کریم فرماندا اے میں کریندا پیا وانظر الی العظام کیف ننشزھا تا جو ہوا دیا کدھیاں اُتے کدوں ہڈی اڑدی آندی ہے کدوں گوڈے اڈے آندے. اللہ کریم نے اچانک ہی ڈھانچہ بنا دیتا پیغمبر دی نظراں دے سامنے. جڑے ویلے ڈھانچہ بن گیا ہڈیاں ساریاں جڑ گئیاں اس ویلے جڑے ویلے مستری اٹاں لا لیندا ہے وہ تو انج کریندا سیمنٹ نال اودا جناب سارے منہ بند کر دیندا تاکہ میریاں اٹاں سونیاں لگدیاں رہ ونجیں. اللہ کریم نے بھی جڑے ویلے ہڈیاں کٹھیاں کر لئیاں اللہ کریم فرماتا ثم نقصوها لحما ول میں اتے گوشت بھی چڑھا دیتا ول گوشت تے میں اودی چمڑی بھی چڑھا دیتی. چمڑی چڑھاون تو بعد فلما تبین له جڑے ویلے حسین علیہ السلام نو پکا یقین ہو گیا جڑا میں سوال کیتا ہی اللہ ان کر کے قیامت والے دن مردے نو زندہ کرنا ہے کناں دیاں ہڈیاں جوڑنیاں نے ول ہڈیاں اتے اللہ نے گوشت چڑھاونا ہے ول گوشت اتے اللہ کریم نے چمڑا چڑھاونا ہے. اللہ کریم فرماتا ہے تے میں تانوں سمجھایا ہے تے جڑی تہاڈی موت میں دتی آئی اودا بھی میں تانوں دسنا جو تانوں کیوں موت دتی آئی. اللہ کریم فرماتا وَلِنَجْعَلَكَ آیَةً لِلنَّاسِ جڑی تہاڈی موت آئی میں قیامت تک آون والے انساناں واسطے اپنی توحید دی علامت بنا دیتی. جدا اللہ دے مقرب بھی دنیا چھوڑ ونجن جدا اللہ دے پیارے بھی دنیا چھوڑ ونجن تے تو تے میں بھلا کیڑی شے دنیا کیوں نہ چھوڑیے. اے موت والیاں جدائیاں اے موت والے پیغام تے حسین دے نانے دے بوہے تے بھی آ ویندے نے. اے موت والے پیغام تے فاطمہ دے بابے دے بوہے تے بھی آ ویندے نے. فاطمہ روندی رہ ونجے مگر موت کو کوئی بچ نہیں سکدا. اللہ دے نبی پاک فرمایا حسین نو آکھو جو میرے کمرے چ داخل نہ ہویا کرے کیونکہ جڑے ویلے آخری لمحات حسن تے حسین دوہے محمد کریم دے کمرے چاندے نے اس ویلے او بھی روون لگ ویندے تے محمد کریم بھی دکھی ہو کے روون لگ ویندا ہے. اللہ دے نبی پاک آخر میرے کول انہاں دے دکھ برداشت نہیں ہوندے اس واسطے انہاں نو پاسے تے رکھیا کرو. جیڑا پیغمبر اپنے نواسیاں نو اپنے گھر دے حجرے دی دیوار پیچھے نہ ویکھ سکے او تینوں تے مینوں ہی نہیں ویکھ سکدا. پردیاں دے پیچھے جانے تے حسین دا رب جانے کون جانے سوہنے تے وفات آئی کہ کوئی نہ بولو سبحان اللہ. ان کر کے سر لائے ہوئے اس جگہ تے بین سحری و نہری اللہ دے نبی پاک نے اس جگہ تے سر مبارک رکھے ہویا ہے. عائشہ صدیقہ دی گود وچ نبی پاک دے جسم دا بعض حصہ ہے اج کر کے ٹیک لائی ہوئی اللہ دے نبی پاک نے. حضرت عائشہ صدیقہ انتظار چ جو سونا کئی گل کرے سی مگر گل کئی نہیں کی تھی. یہ گل کی تھی اللہم بالرفیق الاعلی اللہ میں اتھے نہیں رہنا چاہتا میں تیرے کول جاونا چاہنا. اللہ دے نبی پاک نے ہوش آیا ہے پوچھے عائشہ صدیقہ کو نماز ہو گئی ہے نماز. حضرت عائشہ نے فرمایا کوئی نہ
جنے کیوں جماعت نہیں ہوئی، جنے یار یار دے انتظار چ کھلوتے جو ساڈا امام آوے تے سانو نماز پڑھاوے، جے تئی سونا نہ آوے اساں نماز دی اقتدا اور کہیں دے پیچھے کریں دے کوئی نہیں۔ نبی پاک فرمایا اپنے ابے نو آکھو جو امام بن ونجے کہ بنے۔ حضرت عائشہ نے کوئی گل نہ کی تھی، دوسری واری تیسری واری فرمایا مرو ابا بکر، حکم دیو ابو بکر صدیق نو جو محمد دا مصلی سنبھال لوے۔ 17 نمازاں پڑھائیاں ابو بکر صدیق نے محمد کریم دی حیات طیبہ دے اندر۔ اللہ دے نبی پاک دے جڑے ویلے امام مقرر ہو گیا کہیں بھی او دے پیچھے اقتدا دی اختلاف نہیں کیتے، سارے پیچھے اللہ اکبر کر کے کھڑے ہو گئے۔ اللہ دے نبی پاک دی روح مبارک پرواز کر گئی ہے، محمد کریم عارضی جہان چھوڑ کے چلے گئے نو دنیا نو ٹیکیاں لاون والے لو کانت الدنیا تدوم لواحد لکان فیہا رسول اللہ مخلد۔ اگر اللہ کریم کے واسطے ہمیشہ دی زندگی بناوے تو محمد الرسول اللہ واسطے ہمیشہ دی زندگی بناوے۔ یہ اللہ کریم نے نبوت آخری پھل محمد کریم نوئی دنیا کو جدا کر کے اپنے کو لے آندا ہے۔ تو تے میں کڑی زندگی اتے آسا لائی والے آئے، مگر ایک کمال ہی ہو جیا محمد آیا بھی ربیع الاول وچ تے سونا گیا بھی ربیع الاول وچ۔ تے ربیع دا کہ معنی ہوندا ہے؟ بولو ربیع کے معنی ہوندا ہے؟ ایک مولوی جواب دے بڑھائے تو تو با مولوی تو پیچھو کھلوتے ہو نا، کئی پیچھو کھلوتے ہو تو کئی پیچھو پائے ودے ہو مولوی۔ اللہ علماء حق دی عزت دی توفیق عطا فرمائے، آخو آمین۔ جے عالم نیک ہوئے تے حق کلا ہوئے تے جے تو دے نال بغض رکھیں تا تیری نسلاں وچوں اللہ نبوت والا اے وراثت والا علم کڈ لئی سی، تیرے گھر کدے دین دا علم نہ آ سکے۔ اس واسطے مولویاں نو قبول کرنا پمسی ضرور یہ دین نال محبت۔ ایک بندے نو کرکٹ نال محبت ہوئے تے کئی دے نال محبت کرے سی، فٹ بال والے کھلاڑیاں نال یا کرکٹ والے نال؟ بولو اے جڑے دھپی کھیڑ دے ہو دھپی والے نال محبت کرے دے ہو؟ دین نال محبت تے کئی دے نال ہو سی، دینداراں نال ہو سی کہ کوئی؟ یہ سارا دن بہ تے مولویاں دے خلاف لطیفے بنائی رکھ سو، مولوی یہ نہیں کریں دین، مولوی اتنا کھم دین، مولوی اتنا کھم دین۔ تو ساتھ ہو نا دانے دانے تے لکھے ہویا کھاون والے دا، تے جے اللہ ساڈا نام لکھے ہی ڈھیر کھاونا سا ڈھیر کہ تساں ڈھیر کھاونا۔ اس واسطے اے پریشانی نہ لئی کرو۔ ہاں جے تساں ہو مولوی ڈھیر کھاندے تے تساں ہی مولوی بنو، اللہ تانوں ہی کہہ دے سی سبحان اللہ۔ توجہ کرو آخری گل ہے، تھکے تو نہیں بیٹھے، جڑے نہیں تھکے آکھو سبحان اللہ۔ اللہ اکبر۔ لو کانت الدنیا تدوم لواحد لکان فیہا رسول اللہ مخلد۔ محمد کریم آیا تمی ربیع الاول تے سونا گیا تمی ربیع الاول۔ ربیع دا معنی بہار ہوندا ہے، جدن آیا ہے تے اس جہان وچ بہار ہے تے جدن گیا ہے تے اس جہان وچ بہار ہے۔ سونے دے آون نال ایتھے بہار ہے تے سونے دے جاون نال اوتھے بہار ہے۔ تے بی بی فاطمہ تو زہرا دی کھلوتی ہے، اپنے پاپے جان دی جدائی وچ روندی کھلوتی ہے۔ بی بی فاطمہ تے آدھی کھلوتی ہے میرا ابا جان دنیا چھوڑ گیا ہے۔ انس وی روندا کھلوتا ہے مدینے چ جدن محمد کریم آیا ہے لگدا ہی ہر شے نورانی ہو گئی ہے۔ اج انس محمد کریم دا یار دنیا چھوڑ گیا ہے، لگدا ہے مدینے دے اندر اندھیرا ہی اندھیرا چھا گیا ہے۔ تے بڈھڑا یار محمد کریم دا ابو بکر صدیق چادر سر تے سٹ کے روندا بیٹھا ہے۔ تے حضرت عباس نو تے چپ کراون والے چپ کریں دل تے چپ کریندا وی کوئی نہیں۔ حضرت عائشہ بھی روندی کھلوتی ہے، حضرت فاطمہ بھی روندی کھلوتی ہے۔ حضرت فاطمہ نے بڑے کمال دی گل کیتی تے بڑے کمال دے محدث امام بخاری رحمت اللہ علیہ نے انہاں نو اپنی صحیح دے اندر درج کیتا۔ فرمانے لگیاں اج تو بعد جبریل علیہ السلام
نام آیا جڑا ساڈے بابے دا دیدار کرن واسطے صبح شام چکر لائی رکھدا ہے کدے سورت توبہ لے کے آندا پیا تے کدے سورت حجرات لے کے آندا پیا کدے سورت رحمان لے کے آندا پیا تے کدے سورت یاسین لے کے آندا پیا کدے آیات توحید کدے آیات انفاق کدے آیات جہاد کدے آیات صلاۃ کدے بشارت والیاں تے کدے ڈراون والیاں کدے کوئی شاید کدے کوئی اللہ دے قرآن دی آیات لے کے نزول کریندا رہ ویندا ہے ہن آیات میں روک دیونا ہے جئی دی خاطر تو آنا ہے او جہان چھوڑ گیا تے کتے گیا من جنت الفردوس ماوا من مثلا اس مسجد دا امام کے نام ہے نواب الحق صاحب حق دا نواب صاحب اللہ انہوں دی زندگی دراز کرے آکھو آمین او مولوی دے بارے دعا کیتی رکھے کرو تھوڑے جنازے پڑھائی رکھ سین اللہ اکبر انہاں دا کوئی بندہ کے پوچھے جو کتھے گئے صحیح معلومات مارکیٹ والے دے سن یا انہاں دے گھر والے بولو گھر والے صحیح معلومات دے سن کے کوئی نہ بولو بیٹا ہوئے بیٹی ہوئے بیوی ہوئے تے بھویں سہرا شریف ہوئے تے بھویں داماد ہوئے جڑا گھر وچ ہوئے درست معلومات دے سن یا دوئی وسطی والے بولو گھر اتھے ہوئے تے تو سری لنکا فون کر کے پوچھے یا انڈیا فون کر کے پوچھے جو حضرت ہوری کتھے گئے گھروں کیوں نہیں پوچھدا گھر والے نال کئی لڑائی ہوئی ودی محمد کریم جدا دنیا چھوڑی ہل محمد کریم نو حیات حاصل ہوئی ادوتے پورے مسلمانہ دا اتفاق محمد دی حیات دا منکر کوئی بھی مسلمان کوئی نہیں مگر فرق ہی ہوئے جو حیات کتھے ملی ہن دوئے ملک چو پوچھن دی لوڑ کوئی نہیں کہیں مولوی کولو فتوی لون دی لوڑ کوئی نہیں آپا گھروں پوچھ لینے آنا ہے تا بیوی کولو پوچھ لینے آنا ہے تا بیٹی کولو پوچھ لینے آنا ہے تا سور شریف ابو بکر صدیق کولو پوچھ لینے جڑا داخل من کانا یعبد منکم محمدا فإن محمدا قد مات پوچھ لینے گھروں تو آکے گھروں نہ پوچھا گھر لے تا ٹھیک دسے سن چلو بیٹی کولو پوچھ لینے بیٹی بھی ہوئے فاطمہ تو زورا ادھی کھلیے من جنت الفردوس ماوا میرا ابا جان دنیا چھوڑ گیا ہے کہ ہن میرے بابے دا ٹھکانہ کتھے جنت الفردوس تے جنت الفردوس کیڑی ہے جتھوں دوئی جنت دیاں نہراں جاری ہوندیاں اللہ دے قرآن نے بھی آکھیا ہے وَلَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ مینوں اللہ دی قسم نے رسول آ چکا ہے رسول آیت نمبر 128 سورت دنا سورت توبہ اللہ فرماندا لقد جاءکم رسول من انفسکم اللہ دا مینوں اللہ دی قسم نے رسول دی آمد ہو چکی ہے ساڈا نبی آ چکا یا آونا ہے بولو جنہاں دا عقیدہ جو ساڈا سونا آ چکا ہاتھ کھڑا کرو آمد مصطفیٰ ہو چکی ہے کہ نہیں صحابہ منے ہیں تے نبی دی آمد تے گواہ کے شاہ اللہ دا قرآن جی سونا نہ آندا تے قرآن آندا ابراہیم آیا قرآن نہیں آیا نوح علیہ السلام آیا قرآن نہیں آیا موسیٰ علیہ السلام آیا قرآن محمد مصطفیٰ آیا تا قرآن آیا اس واسطے آمد دا انتظار نہ کیتا کر سونا آ چکا ہے تے ہن آخری گل سن اللہ دا قرآن آتا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
کریم اللہ قسم چاہی جو رسول آ چکا ہے تے صدیق اکبر قسم پہ چاہیدہ ہے من کان یعبد منکم محمدن فإن محمدن قد ماتا اللہ قسم چاہ کے آکھے آ چکا ہے تے ابو بکر صدیق قسم چاہ کے آکھے جا چکا ہے تے گال مک گئی والحمدللہ رب العالمین ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین